پیا تھی دے جوش جنون کیا پیا تھی دے کل کائنات اجماع پیا تھی دے اور کوئی تاں دسیا سائنس دا آلہ جو قبر دے اندر کیا پیا تھی دے کوئی تاں دسیا سائنس دا آلہ جو قبر دے اندر کیا پیا تھی دے جڑے جاگن ہاتھ جاگے کھجن سبحان اللہ اتھائی ایک جملہ دینا چاہتا جو سلیمان دے دور دا پاک ولی طاقت تاثیر دکھا سکتے ہیں میرے مدینے دے ساتھی سلیمان دے دور دا پاک ولی طاقت تاثیر دکھا سکتے اکھ چمکتی وچ کئی میلے تو بلکیس دا طاقت چوا سکتے مٹی دے پکھی جوڑ کرائی صحیح عیسیٰ پاک اڑا سکتے داؤد نبی صحیح ہاتھ دے وچ لوہے کو موم بنا سکتے بچری دے پیٹ یونس صحیح اے خوش ٹھیکے وقت نبھا سکتے نوح پاک نبی طوفان وچوں الحمد دے نعرے لا سکتے زمین تے پیر زبی مارے زم دا پانی آ سکتے اے فرعون تے جادو کرنا دا توجہ ہے فرعون تے جادو کرنا دا مقسوم کلیم جگا سکتے توجہ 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 سن عامر شان محمد دا جے کو رب محبوب بنایا ہے کل مرسل موجزہ کھن کے آئے صحیح موجزہ بن کے آیا ہے سراپا موجزہ بن کے تیرے میرے محمد کریم دلہ ہاتھ جا کے آکھتے سبحان اللہ رٹھار کے آکھ سبحان اللہ ایک جملہ محبت تھا تو میں سنا کھا کو دعوت دے ماں توجہ کرے سو آقا علیہ السلام صحابہ نے عرض کی دیئے آقا یا رسول اللہ یا حبیب اللہ اے منبر پرانا تھیجے ہی کو نمہ بڑھنے دے آئے ہے کال محمد یہ آج سے پائی اللہ تعالیٰ ذوق سلامت رکھے اے منبر پرانا تھیجے ہی کو نمہ بڑھنے دے ہیں جنہے والے نمے دی گال آئیے کہ کھچی دا بے جان سکھا دودھ فریاد کی دی تھی اور انہوں نے بے جان سکھے دودھ دی فریاد تیرے میرے محمد کریم نے سنی جی سن دے بیٹھے یہ عقیدہ ہے نا آنکھو سبحان اللہ آج دا عقل دا دودھ نہ ہا جو حضور نے علم تے چاہتی بدات رکھ جا ہاتھ کھچی دا دودھ لیکن وہ پنہ دا دا آندہ ہا توجہ کرے سو دودھ عقل دا نا دودھ کھچی دا جندہ عشق دا سا پھل پھل لاتے اللہ خوش رکھے دودھ عقل دا نا دودھ کھچی دا جندہ عشق دا سا پھل پھل لاتے حس علم حضور کریم جو ہی حجتے ترلے ول لاتے صحیح آکھا جنت بھیج صحیح آکھا جنت بھیجنے وہاں تیری سکی سید کو پھل لاتے وہاں عامر سید کو گر دی ہے سرکار نے جیبوں گر لاتے اجن کہیں کھتے پر دو اے ممبر جوڑ درکھان جڑا سنگال جدائی ہو مردی وہ توڑے توڑہا عقل دا دوڑنہا نسی دیر کتی ہنج پوڑ دی حیران صحابہ تھے عامر وہ ڈھب آئی ہے سجل کو تھوڑ دی رکھا ہاتھ نہیں جیتی لج پرور توڑ باس نہیں کی دیروں مردی صحیح فرمائے تو سکھیں تے کو صحابہ کر دینا تے کو پنڈو لا دینا تے کو ہوشے لا دینا تے کو جنت بھیج دینا توڑنے ول فریاد کی دیئے سیانا جو آج تک کوئی انسان دا نہ ہاتھ جو کرے سو آگے سی آقا یا رسول اللہ یا حبیب اللہ بے شک سبز حضور نہ ہو بے شک ناصر بھائی بے شک سبز حضور نہ ہوگا جنت وچ مشہور نہ ہوگا توڑی عامر عرضی یہ ہے قدمیں تو بس دور نہ محبت توڑی آج بھی خدا دی قسم میں دیکھا ہے اللہ تو کو دکھاوے اٹھائیں قدمیں دے تلے دفانے پلا روز رکھ لے یہ ہے نا حضور ارے میں بابو سلام کرو درود پڑھتا گیا خدا دی قسم ہے تو سا حاجی لوگ بیٹھے سو میں کو گھر باہر پھول گئے یار دو جنہیں دعا مدہ آکھیا بھول گئے درود و سلام پڑھتا گیا پر ہوں جنت البقیع والے دروازے کرو باہر نکلیا چھپری تلے بہتے میں کو گنبد خضرا الہی نظر آنا سامنے اتھائی روندا بیٹھا ہمیں ڈیری میری جیب بیٹھائی یہ چھوٹے جے لفظ جوڑے میں توجہ نال سن سو مائیو آدھا بیٹھا ہمیں جو اکھی جو ہنچوں کو ڈکی بیٹھا ہے اے اکھی جو ہنچوں کو ڈکی بیٹھا ہے کہ روزہ نبی کو اے تکی بیٹھا ہے آسا پجے سی سین زہرہ دا صدقہ یہاں آس دل بچے رکھی بیٹھا ہے نعرہ تکبیر
بن دے اونی شان مطابق یاد منا جے امتی ہے تیرا حق بن دے وہ اونی شان مطابق یاد منا ایتھے یاد منا تیرا مل پوے ہمیں بے شک سال دے بعد منا سادے نال منا تیری مرضی ہے یا انج تھی کے آزاد منا منصور نمن او چندرے دی جے مومن ہے ملا جانی نہیں بھلے ہوئے منکر منافق دے پھن ٹوٹے تھی گئے تے بتاں دے آمر پتن ٹوٹے تھی گئے ای ملان دا آکھیا دا رن نہیں منے دی نبی دے اشارے دے چل ٹوٹے تھی گئے آنکھو جا سبحان اللہ بھائی ہاں ٹھر بھی بھی ہے کیونکہ اے اونا ہے جے کو کھنگے ہوئے ہاں ٹھر دے یا شوکت بھائی محمد کریم دا نائی ایڈا مٹھا ہے بل میں کیوں نہ آکھا اے اونا ہے جے کو کھنگے ہوئے ہاں ٹھر دے یا تھی دے ایدے روپ کنو کم شرک دے دے کائنات دا کفر مسخ تھی دے ایدی نظریں جھلک بخارے دے دی نظریں جھلک بخارے تے کئیوں روشن شہر فلک تھی دے دی ارشد انگل چے چپ ہوئے اسمان تے چندر تلاخ تھی نعرہ تکبیر ہزار فانوس بال رکھو تپوں دی اندھے کو دید کہیں ہزار رملی رمل پہ مارن تناش تھی بے سعید کہیں وہ خدا جے چاہے تا جے کو چاہے او بخش دے بے بعید کہیں نبی دے دشمن تے کندھی تھا ہے یا مر تے مرے شہید کہیں